السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ادعوا الله أو ادعوا الرحمن قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى مولا بڑا غفور الرحیم ہے تو رحم کر دیا ذرا نہ اکنائے نافرمانیاں تیریاں اسی کر دے پر تو رحمت دی نظر ہی تک نہ آئے اسی عیب کر دے بھامیں تھک جائیے
پر تو بخشش دا پر بخش دا مول نہ تھکنائے امت سمجھ محبوب دی کریں الفت ورنہ جو چاہے سو کر سکنا ہے۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری۔ تھوڑی جی آواز کھول دے یار ہے تیانجی وڈے تے لگے نے سپیکر تیرے۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم ہے۔ درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے سوہنے نبی تے ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختان دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں، آج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر میں انشاءاللہ العزیز چند گزارشات کراں گا۔ رحمت الہی اللہ دی رحمت دے حوالے نال جمعۃ المبارک دا خطبہ مختصر وقت ہوندا ہے۔ اس مختصر وقت اندر میں اپنے بزرگاں بھائیاں نوں اللہ دی رحمت دے حوالے نال چند باتاں عرض کر کے اجازت چاہاں گا۔ جدوں بھی مالک نو یاد کرو او دی رحمت دا سوال کرو۔ بندے اکثر کہہ دیندے نے کام کوئی بھی ہے عمل کوئی بھی ہے معاملات کوئی بھی نہیں، کہ شیخ عبد المنان تو اڈا کی حال جواب ہوندہ ہے اگوں کہ الحمدللہ اللہ دی بڑی۔ میں تے آکھیا سی کہ پاکستان چینج ہو گیا ہے، پرانے پاکستان چاہ شاید کوئی تبدیلی آ گئی ہوئے گگو چوی، بہرحال اے اللہ دے حکم نال آئے گی ضرور انشاءاللہ انشاءاللہ ادوں آئے گی جدوں دین غالب ہو جائے گا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق۔ اللہ پیارے وطن تے رحم فرمائے۔ ہولی جی کہہ دیو ہمیں آمین بولی۔ سپیکر دی بھی انشاءاللہ سیٹنگ ہو جائے گی جو تک جمعہ ختم ہونا ہے انشاءاللہ۔ میرے بھائیوں بزرگوں عزیز دوستوں، بہت اچھا چل رہا ہے سپیکر، بس دعا کرو کہ اللہ رحمت فرمائے، کیونکہ رحمت دے جمعہ یقیناً جواب اے ہوئی آئے گا جی اللہ دی رحمت جنہ تے ہے او بولو اللہ دی رحمت۔ بندہ کہیں دا کہ مولا جی اے میں کام کر لیا تیری رحمت ہی رحمت ورنہ میری پکڑ آ جان دی۔ ہر موڑ تے اللہ دی رحمت تے او دی رحمت دا سہارا۔ میں اگر کہا اللہ دے کلام چو قرآن چو لفظ رحمان ایک ہے الرحمن، ایک ہے الرحیم، ایک ہے رحیمہ۔ ذرا توجہ کرنا، رحمان لفظ 57 بار اللہ دے قرآن اندر آیا،
رحیم 95 مرتبہ، رحیمہ 20 مرتبہ، ارحم 4 مرتبہ، اور اے ہوئی الفاظ رحمان رحیم 113 باری، اور پھر جدو قل ادعوا اللہ او ادعوا الرحمان، بندہ اللہ نو پکارے، رب نو یاد کرے، اپنی خطاواں اپنی غلطیاں دی معافی منگے، او دے سونے نامہ دے نال پیارے نامہ دے نال کہے یا رحمان یا رحیم یا کریم، یہ نام کدے نے؟ اللہ دے۔ اور یقیناً اللہ دا قرآن میری نظر اندر، اور میں عرض کراں گا ابتدا اندر ہی 4 مقام ایسے جتھے اللہ نے رحمان تے رحیم دا تذکرہ کیتا ہے۔ رحمان بڑا مہربان، رحیم رحم کرن والی ذات اللہ دی ذات ہے، اور جدو بندے دا یقین ہوئے کہ میں او دے در تے آیا جن نے مینوں خالی نہیں موڑنا، تے پھر بندہ انجی مانگدا ہے پوری امید نال اور پورے دھیان نال، رب دا دروازہ کھڑکاندا ہے۔ اللہ سانو سارے انو قرآن دی دولت نال مالا مال فرما دے، محبت والی آمین۔ عزیزان من آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم نے اعلان فرمایا الحمدللہ رب العالمین۔ اللہ دا قرآن، قرآن اللہ دا الرحمن الرحیم۔ میرے یقیرہ قرآن دا دوسرا مقام، دوسرا پارا، لا الہ الا هو الرحمن الرحیم۔ میرے یقیرہ اللہ دے قرآن دا تیسرا مقام، سورہ نمل دی آیت دی تلاوت کرا، انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم۔ میرے یقیرہ قرآن دی تلاوت کرا، اور تیرے سامنے اللہ دے قرآن دا چوتھا مقام رکھ دے ماؤ۔ میرے خالق نے اعلان فرمایا تے کیا کھیا، هو اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم۔ میرا اللہ بڑیاں عظمتاں والا، میرا خالق بڑیاں شانہ تے رحمتاں والا، اور مسلمانوں آؤ ذرا ان لفظاں تے غور کرنا، میرا اللہ بڑیاں رحمتاں والا، او دا نام بڑیاں عظمتاں شانہ والا۔ ذرا توجہ کرنا ان لفظاں وال۔ میں اللہ دے قرآن دی تلاوت کی تھی، اللہ نو یاد کریا کر، اللہ دے در او دی چوکھٹ دے آیا کر، او دے نام لاکے آوازاں دے لیا کر، انہوں منایا کر، او من جاندر، او دے دروازے دے آئیں گا، عطا کرے گا کون؟ میرا اللہ تیرا اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے اللہ دا عرض، اور اللہ دے عرض دے اتے بڑے جلی حروف دے نال لکھیا ہویا نظر آیا، وَرَحْمَتِي خَالِقِ وَرَحْمَتِي غَلَبَتْ غَضَبِي۔ میرے یقیرہ ایک کون ہے جدی زبان دے الفاظ نکلے نے؟ اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام جنہ دے بارے میرا مسلک میرا عقیدہ، اور دل مبید پیار کولو رجدہ ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں، اور سونے نبی دی زبان ساٹے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا۔
کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، او دی وجہ میری سرکار اپنی مرضی نال بول دے ہی نہیں۔ حکم رب دا آوندا تے میرے مصطفیٰ بول دے نے، تے میرے نبی دا بولنا امت واسطے دلیل اور دین اللہ سانو نصیب فرما دے۔ عزیزان ایمان، میرے مسلمان ویرا، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا کہ اللہ دے عرص دے اتے لکھے وَرَحْمَتِي خَلَبَتْ غَضَبِي، میرے اللہ نے جڑی رحمت میرے غضب اتے اللہ نے غالب کر دیتی ہے۔ میرے اقیرہ غالب کی دی رحمت، میرے اللہ دی رحمت، آؤ سرا انہا لفظات غور کرنا، میرے اللہ دی تخلیق، میرے اللہ نے پیدا کیتا اپنی رحمت نو، میرے اقیرہ 100 حصہ اللہ دی رحمت دا، تے میرے خالق و مالک نے انہا حصے آنیتوں 99 حصے اپنے کول رکھے، ایک حصہ دنیا دے اندر تقسیم کر دیتا گیا، میرے اقیرہ اسے 99 دے وچوں 100واں حصہ میرے اللہ نے باپ دے سینے دے اندر رحمت رکھی ہے، ماں دے دل اندر رحمت، میرے اقیرہ جن پرند انسان حیوان ہر ایک دیا دلہ دے اندر اللہ نے رحمت تقسیم کر دیتی ہے۔ اس سوا حصہ اگر جانور اپنے بچے انل پیار کر دے، میرے اقیرہ طوفان آدھے آتی آئے مرغی اپنے پرا تھلے اپنے بچے انو لے چھپا لے بچا لوے، ایوی رحمت دا حصہ ماں اپنے بیٹے دا درد گوارا نہیں کر دی۔ یہ رحمت پان والا کون ہے؟ یہ دلہ رحمت پان والا کون ہے؟ میرا اللہ 99 حصے کدے کول نے تے 100واں حصہ پوری مخلوق دیاں دلہ چ اللہ نے پا دیتا، تے جس اللہ کو 99 حصے نے اس اللہ دی رحمت کتنی وسیع ہے۔ اللہ سانو اپنی رحمتہ نصیب فرما دے۔ مہینہ برکتہ والا، شانہ والا، عزتہ والا، عظمتہ والا، اللہ اپنی رحمت نال یہ دیاں بہارا لٹن دی توفیق دے دے۔ عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، اللہ دے قرآن دی تلاوت کرا، اللہ دا قرآن اعلان کردر قُلِدُ اللَّهَ عَبِدُ الرَّحْمَانِ۔ میرے اقیرہ ایک کون آیا، ادھا نام کی یہ حضرت زید رضی اللہ تعالیٰ، میرے اقیرہ زید کون ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام دا منہ بولے بیٹا، تے میرے پاک پیغمبر علیہ السلام ادھنال پیار کر دے، ادھنال محبتاں کر دے، ادھنال لاٹ لڑان دے، انہوں پیارا بیٹا کہہ کے بولان دے، اے تیرا اپنے ذکر قرآن اندر نہیں کیتا، فَلَمَّا قَضَى سَيِّدٌ، میرے اللہ نے نام لا کے جدہ تذکرہ کیتا، او حضرت زید رضی اللہ تعالیٰ، آج میرے پاک پیغمبر علیہ السلام دا پیارا تے شہزادہ زید سفر کرنا چاہتا ہے، میرے اقیرہ شہر مدینہ، مدینے جو طیب دی طرف نکلنا چاہتے ہیں، حضرت زید سفر کرنا چاہتے ہیں، اور جو سفر کرنا ارادہ کیتا ایک منافق بے ایمان ہے، انہیں یاریاں لا لیں آؤ، انہیں پیار کر لے آؤ، انہیں محبتات دوستیاں کر لیں آؤ، لیکن اتوں ہو رہے تیری چو ہو رہے، میرے اقیرہ میں عرض کرانگا اور میں پیغام دے کے جاوانگا، اور مسلمانوں میری ملت دے نوجوانوں، ہر ہاتھ ملان والا دوست نہیں ہوندہ، ہر چمک دی چیز نو سونا نہیں آکھیا جاندہ، ہر رون والے نو سچاؤ نہیں آکھیا جاندہ، وجہ او اباہم عیسیٰ
یبکون، یہ نبی دے پیارے میرے ابیرا حضرت یعقوب علیہ السلام دے صاحبزادے روندے آ رہے ہیں۔ اللہ نے آکھیا اے سچے نہیں، انہاں دا رونا پخنڈی رونا، انہاں دا رونا دھوکے والا رونا، میرے ابیرا نال کو سنگی سنگ نہ لائیے، نال کو سنگی سنگ نہ لائیے تے کل نو داغ نہ لائیے ہو۔ بابے نے گل کر دیتی ہے، کل نال کو سنگی سنگ نہ لائیے تے کل نو داغ نہ لائیے ہو۔ اور بڑی پیاری بات رب نے کہی کہ جڑا منافق ہے او دا ظاہر ہو رہے تے باطن ہو رہے۔ اللہ منافقہ تو بچاتے اپنے بندیاں نال پیار پان دی توفیق دے۔ پیار والی آمین ماشاءاللہ۔ اللہ محبت نصیب فرمائے تھوڑی تشریف آوری حاضری اللہ نجات کا سبب بنا دے۔ عزیزان ایمان میرے مسلمان ویران، رب دے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا زید رضی اللہ تعالیٰ سفر کرنا شروع کر دیتا۔ جڑا کہندا سی میں تیرے نال جانا، آکھیا زید مینوں تیرے نال محبتاں، مینوں تیرے نال بہت پیارے، میرا دل کردہ میں تیریاں خدمتاں کراؤ۔ مدینہ پاک دے اندر پیار کردہ حضرت زید دے کدی سجے کدی کھبے آیا، کدی پیچھے چل دا تے پیار کردہ، جتیاں اس طرح لے آکے اکے رکھ دے۔ حضرت زید وضو کرن لگ دے، نس کے دوڑ کے وضو کروان واسطے نکل دا، انیاں محبتاں دا اظہار کر دا۔ حضرت زید نو کہندا میرا دل کر دا میں تیرے نال جاواں سفر دے اندر۔ حضرت زید نے سفر واسطے تیاریاں کیتیاں، انار روانہ ہو گیا۔ اور مسلمانوں رستے کے اندر ایک جناب کرے آجے آؤ، ایک عجیب و غریب دی غار آئیے، میرے ابیرا ٹٹھے آجے آئے پہاڑ، ادھے اندر ایک غار جناب ادھی اوٹ اندر بڑی پیاری ہوا چل دیئے، بڑا پیارا موسم تے بڑا سہانا موسم۔ اس جگہ تے انہاں ویکھے آؤ، حضرت زید آندے نے میں تھک گیا، میرا بدن چکنا چور ہویا نظر آیا، انہاں تھکاٹاں دے اندر میں آکھے آؤ اتھے رک جاواں، اتھے ٹھہر جاواں، اتھے رک جاواں، آرام کرا دوپہر گزار لواں۔ تے دوپہر دا وقت تے گرمی دی بہت زیادہ سختی تے شدت، اس جگہ تے میں ایک دو گھنٹے آرام کرا پھر اپنی منزل دی طرف جاواں۔ حضرت زید اس طرح لیٹ جاندے نے، یہ جیڑا اتھو ہور دے وچوں ہو رہے، انہیں ظالم نے حضرت زید دیاں باواں بنیاں تے جناب لتاں نو رسیاں ماریاں، پیراں تو بن دیتا، ہتھاں تو بن دیتا، بنن تو بعد خنجر کڑے آؤ، جدو بار کرن واسطے کھڑے ہوئے نے، حضرت زید نو ذبح کرن دیاں، تیاریاں مکمل ہو گئیاں۔ اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامان دے غلامان دے غلاموں، ذرا انہا لفظات غور کرنا، حضرت عبد المنان حافظہ اللہ انہا لفظات ذرا تسی بھی توجہ کرنا۔ میرے ابیرا میں کیوں نہ کہا کہ ہر ایک نال انج نہ کریا کر، ہر ایک تے اندھا اعتماد نہ کریا کر، میرے ابیرا جدے تے اعتماد کرنا انہوں ویکھیا کر، انہوں جانچیا کر، انہوں پرکھیا کر۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام دا اے برخوردار لیٹ گیا سو گیا، ادھے تے حملہ ہون والا، اکھیاں کھلیاں تے ویکھیا، اکھیا ظالماں ایک ہی پیا کرنا تینوں کی ہویا، تو تے کہندا سا میں تیرے نال جیواں گا، میں تیرے نال مرانا، جویں تو راضی رہے گا میں اوویں ہی کراں گا۔ اج تو کی کرن لگ پیا، انہیں آکھیا میں تینوں ماراں گا تے تینوں دکھ دین نال میں بڑا راضی ہو جاواں گا، میں بڑا خوش ہوواں گا۔ اودی وجہ کی ہے کہ تیرے نال آمینہ دے لال نو پیارے، تیرے نال آمینہ دے لال نو پیارے، تے میرے پاک پیغمبر محمد نو دکھ دین لئی حضرت زید نو مارن لئی آیا ہے۔
رضی اللہ تعالی عنہ تے جدو ویکھیا حضرت زید کہنے لگے میں تے جکڑے آواں میں تے ہتھاں دے وچ ویکھیا تے رسیاں پیر بن دیتے گئے تے دل وچ خیال آیا ایتھے کوئی نہیں قل ادعوا اللہ او ادعوا الرحمن رحمان ایسا صیغہ مبالغے دا کہ پوری دنیا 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 تے رحمان مہربانیاں کردہ ہے رحیم بھی مبالغے دا لیکن جدو رحیم آئے گا ادو صرف کل قیامت دا دن آئے گا دنیا تے مہربانیاں کردہ تے کون الرحمان کون ذرا پھر کہہ دو کون اللہ دا نام الرحمان تے اس نام نال یاد کرن والا حضرت زید توجہ کرے آجے عزیزان ایمان آ میرے مسلمان ویران دل اندر خیال آئے نے آکھیا ایتھے کون ہے جڑا میریاں فریاداں میریاں آوازاں میریاں گلاں سنے گا کون ہے جواب اندر دل چو آواز آئی ہے آکھیا یا رحمانو اغثنی میرے اپیرا حضرت زید دیاں آوازاں اپنے خالق و مالک نو آوازاں دے دیتیاں اپنے داتا حقیقی دا دروازہ کھڑکایا نہ اچھی آوازاں دیتیاں نہ سور پایا بلکہ اپنے دل اندر آواز آئیے آکھے یا رحمانو اغثنی یا رحمانو اغثنی دیا صدامہ لگائیاں آوازاں دیتیاں تے میرے مالک نے آکھیا قُلِدُ اللَّهَ عَبِدُ الرَّحْمَانِ میرے اپیرا آواز دین والا حضرت زید آوازہ دے رہے ہیں تے میرے مالک واللو پیغام آیا آکھیا جبریل جی آقا رب جلیل گل کیے فرمایا میرے بندے دی جا کے مدد کر میرے بندے دے نال جا کے معاونت کر میرے اپیرا اللہ دے عرض کھولو حضرت جبرائیل علیہ السلام آواز دیتی تے کی آکھیا نا ماری جدو انہیں خنجر اٹھایا انہا کنہ دے اندر آواز گونج دیئے میرے اپیرا ساؤنڈ سسٹم دے اندر ایڈا سسٹم جناب آوازاں نکل دیاں نے گونج دیاں نے لہرہ بن دیاں نے انہوں دنیا ایکو کہیں دیئے رپیٹ کہیں دیئے میرے اپیرا ان دیاں آوازاں گونجیاں آکھیا نا ماری جدو دوسری دبا انہیں آکے وکھے آؤ دروازے تو باہر نکلے آؤ غار تو نکلے آؤ اوپن محول اندر آیا انہیں آکھیا نظر کچھ نہیں ہوندہ تے صدا تے کوئی نہیں بجا کیے ایک کون ہے جڑا منو آوازہ دے اندر تے جواب اندر کی آکھیا ان واپس جانا تے جلدی نال اٹیک کر دے آؤ جلدی نال حملہ کر دے آؤ جلدی نال جناب جا کے میں جناب گلا کاٹ کے الگ کر دے آؤ واپس پلٹ کے آیا جدو دوبارہ حملہ کرن لگا تے پھر آواز آئیے آکھیا نا ماری میرے اپیرا حضرت زید دی سبحان دے لفظ میں یا رحمان اغثنی کہہ دو یار سبحان اللہ ہن میں لگا جے ترجمہ کرن تہاڈی اپنی پنجابی دی سادہ جی سسٹم سادہ جے معاملات دے اندر میں جس وقت آیا سا میں اللہ نو کیا یا اللہ تو رحم فرمائی تے رحمت دی تیری دی بڑی ضرورت ہے لیکن سنے ہیں کہ ستیاں دے کٹے نے تے جاگ دیاں دیا کٹیاں نے میں چونکہ زمینداراں دا پتر ہاں اس واسطے میں سو گیا تے ہن کٹے ہی نے اللہ پاک تانوں بھی سارے نو اپنی رحمتاں نال نوازے تواڈے جان مال وچ اللہ برکتاں فرمائے اللہ کرم کرے اللہ رحمت فرمائے ایکو مکمل بند کر کے ذرا تھوڑا جہا ٹھوس جہا کم کر دیو اللہ تانوں جزا دے اللہ برکت دے توجہ بھائی واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں کی میں سات اسمان کھلا رہے نے کی میں جگمگ
جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چند نوران دیاں باشانہ رب رحمان دیاں باشانہ رب رحمان دیاں تو رب نو واجہ ماری جا تو رو رو عرض گزاری جا تو رب نو واجہ ماری جا میرے عثمان تو رب نو واجہ ماری جا تو رو رو عرض گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا نہیں مزہ آیا اللہ اکبر میں کچھ نہیں چاہتا لیکن اے ضرور چاہنا کہ اللہ میری جماعت نو بیدار کر دے اللہ میری قوم جاگ پوے اللہ سلفی مواحد تیرے دین دے دائی مجاہد اللہ جگا دے نانو جدو تسی جاگ جاؤ گے پھر انشاءاللہ تسی وطن لی بھی کھڑے ہو جاؤ گے عقیدہ توحید لی بھی کھڑے ہو جاؤ گے مینوں کسے نال کوئی غرض نہیں کہ کون آیا ہے کیڑا آئے گا کیڑا گیا ہے مینوں کوئی ٹینشن نہیں لیکن اے گل ضرور ہے کہ میں ایک گل دلوں کرن لگا کہ مینوں قومی سلامتی دے ادارے نال دلوں محبت ہے دلوں پیار ہے تے میں کہاں گا شاہا میرے ملک دے رکھوالیاں دی ہمیشہ حفاظت فرما اللہ میرے ملک دے چوکیدار میرے ملک دے پہرے دار اللہ میرے ملک دے محافظ جنہاں نو تو ڈیوٹیاں لائیاں نے اللہ انہاں دی ہمیشہ ہی حفاظت فرما تو گل کر رہے آسا تو رب نو واجہ ماری جا تو رو رو عرض گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا انہوں قدرت سنن سنا دیا رحمان فوراں آواز آئی نہ ماری جدو ویکھیا اے پھر نسیا باہر جدو نسیا نا باہر تے جبریل نے گردن تن تو جدا کر دی تھی جبریل اندر گئے رسیاں کھولیاں منو پہچانے نہیں فرمایا رب دی مدد آ گئی ہے کی دی مدد آ گئی ہے بولے نہیں کی دی مدد ذرا محبت نال کی دی لو اگلی گال بھی کریے پھر انشاءاللہ مزید اللہ توفیق دے دے کسے دوست کو کڑی ہوئے بیٹا کڑی دے دے تھے میں 2 دن 1 منٹ لی 2 منٹ لی اداری میرا پتر نہیں موبائل نہیں چلو دے دے میں انشاءاللہ نہیں کھڑ دا اللہ دے میں ایک اپیل کرانگا اپنے لی نہیں اپنے ادارے لی مدرسے لی نہیں ایک اپیل کرانگا اسے مسجد لی اس ادارے لی کہ ایک اللہ دا بندہ تو آڑے وچو کوئی اچھی نیت رکھ کے کڑی ایک لا کے پاہمیں سامنے لا دے پاہمیں سجے پاسے پاہمیں کبے انشاءاللہ انہوں اجر ضرور ملے گا جدوں کوئی ٹائم دیکھے گا نا اس کڑی تے ادھوں ہی انہوں اجر ملے گا انشاءاللہ کوئی اللہ دا بندہ ضرور کڑی سونی اچھی کسے چنگی کمپنی دی لیا کے لانی ہے ہمیں مغروں نہیں لانا اللہ توڑے کاروبار تھے جان مال اچھ برکتہ فرما دے کہہ دو سارے آمین عزیزان ایمان میرے مسلمان ویران رب دی مدد میرے اللہ دی مدد آئیے یا رحمانو اغسنی میرے اپیرا جواب آیا جدو پہلی دفعہ تو آکے یا رحمانو اغسنی ادو میں اللہ دے عرص دے کولوں چلے آؤ ادو میں آواز دیتی جدو دوسری دفعہ تیرے تے حملہ کرن لگاؤ ادو میں پہلے آسمان دے آگے آؤ جدو تیسری مرتبہ یہ حملہ کرن لگاؤ ادو میں تیرے قریب آ گیا اس واسطے پہلی آواز بڑی سلو دوسری اس تو چی آواز والی اور تیسری اس تو سے یاد آؤ آواز والی آواز آئیے میرے ابیرہ میں کیوں نہ اظہار کر دے آؤ توجہ کرنا انہا لفظ عمل یہ کون اذا نام کیے حضرت نوح علیہ السلام رب دا لاڈلا رب دا پیارا ہاتھوں اٹھائے دیکھی آکھے آؤ میرے
میرے مولا نہ میں رات ویکھیے نہ میں دن ویکھیا آکھیا میرے اللہ نہ میں صبح ویکھیے نہ شام ویکھیے آکھیا میرے مولا میں تیری توحید دیاں دعوتاں دیندا رہیا میں تیرے ول بلاندا رہیا میں تیرا پیغام دیندا رہیا قال یا قوم اعبدوا اللہ میں آوازاں دیتی آؤ پر ایک دست تو مس نہیں ہوئے اللہ میں 950 سال تیری توحید دا پیغام دیندہ رہے آؤ اللہ انہوں نے کچھ بھی نہ سوچے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا ربی لا تذر علی الارض من الکافرین دیارا اللہ اس زمین ایک بھی منکر بچنا نہیں چاہیے رہنا یا اللہ جن نے دشمن نے اسلام دے پیارے وطن پاکستان دے انہوں نے ہدایت دے دے ہدایت نہیں تے انہیں ہی کر دے توجہ کرے آجے گل وال میرے پاک پیغمبر محمد درود سارے پڑھ لو صلی اللہ مینوں داد دین لی نہیں تے نہ مینوں داد چاہی دیئے تو آڈی ہاں ثواب دی نیت نال پڑھو گے 10 رحمتہ نازل ہونگیاں 10 گناہ معاف ہونگے 10 درجات اللہ بلند کر دے گا محمد عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر دے رب دا قرآن آیا میرے اقیرہ قرآن دی تلاوت کرا قرآن دی تلاوت اللہ دا قرآن اعلان کردہ وَنَادَا نُوحُ بُنَهُ وَكَانَ فِي مَعْزِلٍ يَا بُنَيَّرْ كَمْ مَعَنَا میرے اقیرہ حضرت نوح علیہ السلام نے تکیا ویکھیا ہر پاسیوں چیزوں اللہ دا عذاب آیا اللہ دی پکڑ آئیے دل اندر خیال آیا تے سامنے کونے میرے اقیرہ دنیا کہیں دیئے باپ دا دل سخت ہویا کردر میں کہنا باپ دا دل بڑی پیار والا بڑی محبت دے بڑی شفقت والا اور مسلمانوں اسا باپ دے بارے دسے آئی کوئی نہیں یہ باپ جڑا اینا پیار کردر یہ باپ جڑا اینیاں محبتاں کردر کہ جدیاں خواہشاں کہ اللہ میرے بیٹے نو کچھ نہ ہوئے اللہ میرا بیٹا ترقیاں تے جاوے عزتہ عظمتہ تے شانہ تے جاوے میرے اقیرہ اے باپ جڑا پلہ خرچ کے تیریاں عزتہ اے باپ جڑا پلیوں پیسے دے دے کے تینوں ایف بی ایم فلا فلا انجینئر تے ڈاکٹر بنان والا اے تیرا باپ یہ جڑا مال خرچ کر کے تیرے واسطے رہن سہن واسطے اچھا تے بہترین گھر بنا رہے آؤ آخر امیدہ کینے باپ دے دل اندر خیال ہے اج میرا چھوٹا کل بڑا بھی ہوئے گا اور مسلمانوں اس جگہ تے باپ نے آوازاں دیتی آؤ آکھے آئیا بنائی آؤ آوازاں دیتی آؤ آکھے میرا لال میرا شہزادہ آ جاؤ اور میرے پترہ آ جاؤ میرے دل دیا ٹکڑے آ جاؤ یا بنی ارکم معنا ولا تکم مع الکافرین آکھیا انجنا کر آج دے دن منکر واسطے بڑا سخت دینے آج دا دن بڑا مشکل تے بڑا اوکھا کفار واسطے میرا بیٹا آ جاؤ میری کشتی کے اندر سوار ہو جاؤ میری کشتی کے اندر بیٹھ جاؤ آجا منکرہ جو نہ ہو آجا میرا لال آجا میرے پترہ آ جاؤ اگو منکر دا جواب کی آیا باپ نو باپ اکھنا بھی گوارا نہیں کیتا باپ نو ایک دفعہ محبت نہ نہیں بلایا میرے اقیرہ قرآن نے نقشہ کھچے قال سآوی الانا جبلی یاسمونی من الماء اللہ دا قرآن
12واں پارا سورہ ہود کہندا گل ہی کوئی نہیں، گل ہی کوئی نہیں، مشرک ہمیشہ غیر دے سہارے لبدا ہے، مشرک ہمیشہ کلاسیکل گل ہو رہی ہے زید صاحب، مشرک ہمیشہ کدے سہارے؟ غیر دے، تے رحمان والے کدی غیر تو نہیں مانگ دے، کدے تو مانگ دے نے؟ نہیں بولے اللہ تو۔ جدو بندہ منگے نا اللہ تو، رب بندہ تو میرا تے میں تیرا، جدو منگے نا کسی اور تو تے پھر اللہ اندہ ظالماں تینو ہاتھ میں دیتے، زبان میں دیتی، تینو سر میں دیتا، دل جگر میں دیتا، وما قدر اللہ حق قدر ہی، جی میں حق سی نا میری قدر کرندہ اومیں تو قدر نہیں کیتی، میں نہیں قرآن کہہ رہا جدو غیر اگے جو جانا ہے وہ پاہمیں کوئی بھی ہوئے کیڑا بھی ہوئے، وہ پاہمیں آج دے دور اندر آجی میں سپر پاور، کوئی سپر پاور نہیں، سپر پاور کون ہے؟ خالق دا در چھڑ کے سجدے، مالک دا در چھوڑ کے سجدے، در مخلوق تے کر دے ہو، رب دے حق نو در در بند کے رب تو کیوں نہیں ڈر دے ہو، خالق دا در چھوڑ کے سجدے، لا الہ الا اللہ نو مانی نال پکایا کر، سورت پاک اخلاص دا سجنا دل تے نقش جمایا کر، بن توحید دے نہیں چھٹکارا، بن توحید دے نہیں چھٹکارا، صد وچ کیوں پہ مردے ہو، رب دے حق نو در در بند کے رب تو کیوں نہیں ڈر دے ہو، ہمیشہ دین والا کون ہے؟ مسلمانوں میرے سونے نبی دے غلاموں، اللہ دا واسطہ جے ذرا غور کرنا، حضرت نوح علیہ السلام آوازہ دیتی آکھیا میرے لال او میرا شہزادہ آ جاؤ، انج نہ کر انج نہ کر، ایدہ جواب کی آیا باپ نہیں آکھیا، بابا نہیں آکھیا، ابو جی نہیں آکھیا، میرے مولا جناتیاں اولادانا فرمان نے انہاں نو فرما بردار بنا دے، اے اندہ قال سآوی الى جبل یاسمونی من الماء، اجڑا سامنے دودی پہاڑے میں اودے تے چڑھ جاواں گا، میری جان بچ جائے گی، منو کچھ نہیں ہوئے گا۔ حضرت نوح علیہ السلام آکھیا قال لا عاصم اليوم من امر اللہ من امر اللہ الا من رحم، آکھیا پترا اج نہیں ہو کوئی بچ سکدا، بچے گا جنوں اللہ بچائے گا، تے بچانا بھی کیویں میں اللہ نے اپنی رحمت نال، الا من رحم، اللہ اپنی رحمت نال بچائے گا، انج گل کوئی نہیں۔ توجہ کرے آجے پھر انہیں منی، اللہ ساڑھے تے رحم فرما، منی نہیں، غرق ہویا وحال بینہم الموج فکان من المغرقین، غرق ہویا تے حضرت نوح علیہ السلام دے دلچ محبت جڑی اللہ نے پائی سی جاگ اٹھی تے پھر رب نال گل کیتی اللہ میرا پتر ہے، ونادا نوح ربہ فقال ربی ان ابنی من اہلی، میری اہل میرا پتر۔ توجہ کرے آجے توجہ گل والا، کیوں نہ ترجمہ میں دا انج کر لما، رحمت دا دریا الہی تے ہر دم وگدائی تیرا تے جیک قطرہ
او ایک گناہ تیرا لوکی ویکھن او ایک گناہ تیرا لوکی ویکھن تے من دیس نکالا او لکھ گناہ تیرے اللہ ویکھے مسلمانوں میرے سونے نبی دے غلاموں ذرا اللہ دا واسطہ جے غور کرنا میں اپنے کولوں نہیں کہندا رب دا قرآن نبی عبادی انی انا الغفور الرحیم جدو میں قرآن ویکھیا تے قرآن نے دسے آؤ اس بات تے ذرا غور کرنا اے کون ہے جدے دروازے تے لے کے آن والا میرا پیغمبر کہندا آ جاؤ او دے دروازے تے آ جاؤ جیڑا خالی نہیں جے موڑ داؤ یا باغی الخیر جیڑا کہندا ایک قدم چل کے آئیں گا میں تیرے وال 10 قدم چل کے آواں گا اس در تے آ جاؤ اس چوکھٹ تے آ جاؤ اس بوئے تے آ جاؤ جتھوں خیر پیندی ہے کدی انہیں موڑیا کدی بھی نہیں موڑیا انہیں کدی بھی نہیں موڑیا ذرا توجہ کرے آجے گال وال غور کرے آجے گال وال ایک کون ہے چونٹی ہے کیڑی ہے تے جڑی چونٹی ہے نا کیڑی او دا انداز کی ہے غور کرے آجے گال وال انج ہاتھ چک لے تے ایک او دا ہاتھی کوئی نہیں ایک او دا ہاتھی کوئی نہیں تے اے جناب 6 لتاں والی فرنٹ دے دو میں ہاتھ چک دی ایک کشکول رب اگے پھلان دی ہے تے کہیں دی اللہ سلیمان بھی آ رہے ہیں لشکر بھی آ رہے ہیں سارے آ رہے ہیں تیرے کو کی منگنا ہے انہوں نے رحمت دی بارش تے یا اللہ جے اونا منگنی ہے تے میں تیری مخلوق نہیں میں تیری بندی تیری مخلوق میں تیری مخلوق چوں ایک حقیر مخلوق کیا کیا ایک کمزور حقیر مخلوق ہاں تے اللہ میرے کہن تے رحمت دی بارش پا دے جدو ایک گل آئی نا سامنے تو ہن میرا دل کر دے میں قرآن دی تلاوت کراں تاکہ ایمان تازہ ہو جائے قالت یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یسورون جدو ویکھیا سلیمان پیغمبر نے تے ویندیاں نال ہی آکھیا مولا جے چونٹی دیاں سن لیاں نہیں تے میں بھی کہنا رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضى وادخلنی برحمتک فی عبادک الصالحین کدا سوال کیتا اللہ کو رحمت دا کدا سوال کیتا رحمت دا عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے پاک پیغمبر علیہ السلام نے آوازاں دیتی آؤ میرے آتیراؤ کیسا موقع تے کیسا ٹائم بنے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام جا رہے ہیں میرے آتیرا جاندے آؤ 313 دا لشکر انہاں دے اندر کسے کل تلوار ہے میرے آتیرا کسے کل ڈھال کوئی نہیں جے کسے کل ڈھال ہے تے چلا جناب یہ کل تلوار کوئی نہیں کسے کل تیر تے کسے کل کمان کوئی نہیں کسے کل کمان تے کسے کل تیر کوئی نہ میرے آقیرہ اے جان والے گئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام گلہ کی تیاں میرے آقیرہ سر سجدے تے اندر رکھے آؤ آکھے آکھیے یا حیو یا قیوم برحمتک نستغیث یا حیو یا قیوم برحمتک نستغیث اللہ 313 لے کے میں آگیا تے تیری ذات الحی زندہ بھی ہے تے قائم رہن والی بھی ہے آکھیا مولا بے نیاز بادشاہ میں دعا کرنا کہ اپنی رحمت دے نال ساڑی مدد کر تے مدد دے نال کی آکھیا اپنی رحمت نال ساڑی کی کر
مدد کی کر مدد برحمتی کا نستغیث. ذرا توجہ کرے آج گل وال. اللہ عمل دی توفیق دے دے. ذرا سارے آمین کہہ دے. عزیزان ایمان آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے خالق و مالک نے آکھے آؤ آ میرے آقیرہ ذرا انہا لفظات توجہ کرنا اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکت مردفین. میرے آقیرہ میرے رب دا پیغام آیا میرے اللہ دا میسج آیا کہ میرے سونے 1000 دا لشکر آیا. پھر میرے اللہ دا پیغام دوسری مرتبہ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. میرے آقیرہ اللہ دا پیغام آیا 3000 دا لشکر آ گیا. میرے آقیرہ چوتھی تیسری مرتبہ جدو پیغام آیا تے کی آیا میرے اللہ دا میسج آیا اور میسج کی یہ ذرا توجہ کرنا ایناؤ لفظات وال میں اظہار کراتے اجازت چاہاؤ. آخری گلتے آخری باتا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے مکی مدنی نے آکھے آؤ اللہ ہون کیے فرمایا میں اللہ کہہ رہے آؤ کہ جناب 5000 دا لشکر آیا پہلے 1000 پھر 3000 پھر جدو تیسری مرتبہ آکھے آؤ ہون 5000 دا لشکر آیا اور مسلمانوں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو میسج آیا ہون جنہ 1-2 منٹ چلنا سی چلا دیں دے اللہ دے بندے ہو کیڑیاں اسلام اج پہ گئے ہو نہ تو انہوں عمران خان حکومت دینی ہے نہ شباز شریف دینی ہے تو انہوں اللہ دے ولیو جڑا کو 2 منٹ چل دا چلا دیو. اللہ تو اڑتے رحمت فرمائے اللہ تو اڑی مدد فرمائے اللہ سب تے کرم فرمائے اللہ اپنے غیب دے خزانے جو سب نو عطا فرما دے. پھر کہہ دو آمین. تے پھر ہویا اللہ دی مدد آئی تے منگی کدے کولوں تے نال سوال کی اللہ اپنی رحمت نال لو میں لگا جائیں گل مکان اللہ سانو سارے انو عمل دی توفیق دے. پھر کہہ دو سارے نبی تیرے در کے سوالی یا حیو نا کھیا جے یا حیو یا قیوم یا حیو یا قیوم تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر مشکل ٹلی ہے تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر مشکل ٹلی ہے تو ہے سب کا والی تو ہے سب کا والی تیری ذات نرالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو تو آڈی لیٹ ہے وے ذرا بولو یا حیو پھر بولے آجے یا حیو. حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا اپنے فضل سے تو نے اپنے کرم سے تو نے مشکل ہے ٹالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو. جے میں دیکھاں اپنے عملاں والوں تے کچھ نہیں ہو پلے میرے جے دیکھاں تیری رحمت والوں پھر بلے بلے بلے. السلام علیکم.